آہندی کہ میری روح دی جوں وچ وڑیا، سنگتاں دے زیور سج کے، کدی کٹ کے چوڑیاں توڑ آئی امدا، سارے ملخ توں چوری کج کے۔ حاجی صاحب، پیر نور صاحب۔ جی، بھائی جان کہ میری خاور بلوچ صاحب، میری روح دی جوں وچ وڑیا، سنگتاں دے زیور سج کے، بھائی خالد کدی کٹ کے چوڑیاں توڑ آئی امدا، سارے ملخ توں چوری کج کے۔ ہن بدل دے وانگ دین ڈریندا ہے، بے موسماں سر تے گج کے، اسے ملخ دے منہ تے کوڑیاں کیتا ہے، جیہڑا سنگ چ رلے بھج کے۔ بھائی، عوام دے دوہڑے مک گئے تے میں ہن سٹیج والیاں دے دوہڑے پڑھواں۔ استاد جی کافی۔ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، او ساہ نال ہالیاں گئیاں۔ ہر بندہ تاڑی مریسی، میرے واسطے مشاعرے دا ایوارڈ اور میرا آخری دوہڑا۔ جی۔ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہو ساہ نال ہالیاں گئیاں، لد منڈیاں موڑاں دے ساتھوں موکھاں لجپالیاں گئیاں۔ خاور بلوچ، کدے نک دا کوکا، چھاپ تے نتھلی، کدے کناں دیاں والیاں گئیاں، جنہاں مگر عدیل حیاتی گل گئی، کدے او بھائی والیاں۔ بھائی، ادھر ہی ہوندا پیا، تو آلے پاسے ہوندا پیا، ہک شعر ہور وی پڑھن دیو۔ کہ اسی ذات دے پینے کوئی نہ سے، کس آپ چوائے چپ کر۔ بھائی خالد بلوچ صاحب، کہ اسی ذات دے پینے کوئی نہ سے، کس آپ چوائے چپ کر۔ یار کسے وسدی شے دا آ کے ماموں میرا حال ونڈائے چپ کر۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھنڈا مار کے ڈھائے چپ کر۔ گلے زخم عدیل نمانے دا موڑ آن ڈکھائے۔ جی بسم اللہ۔ اے عوام دی فرمائش مڑ تیری۔ جی بھائی، کیہڑا دوہڑا؟ جی بسم اللہ۔ پہلے نویاں اڈیاں تے مڑ پرانیاں۔ بھائی عاطف، کہ اوداں سجن سلام کریندے ہن، ہس جے تائیں کوریاں اڈیاں۔ بھائی ایڈی صاحب، اوداں سجن سلام کریندے ہن، ہس جے تائیں کوریاں اڈیاں۔ اوویں اوویں سجن چھڑیندے گئے، ہویاں جیویں جیویں کھوریاں اڈیاں۔ جیندے مگر عدیل تباہ ہویم، جیندے راہ تے بھوریاں اڈیاں، او آہندا ہن بے لوڑیاں ہن، بٹ قد کمزوریاں۔ مولوی صاحب، تیری نظر کے تائیں سجن وجود نوں ونگ پائے گئے تیرے عشق مروڑیاں۔ یار کہ تائیں سجن وجود نوں ونگ پائے گئے تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ تے ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، نمبردار گروپ، ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، اس ڈنگر موڑیاں ہڈیاں۔ راہ صاحب عدیل جو ہو گئیاں ہن میرے کان میں لوڑیاں۔ بھائی دا حکم، بھائی فضل انجم لدھیانے صاحب دا۔ بھائی جان، کہ سجناں دے باجھوں زندگی دے تھوڑے پادری وڈے لگدن۔ سجناں دے باجھوں زندگی دے تھوڑے پادری وڈے لگدن۔ رسڑاں دے نال عدیل میاں ہر موڑ تے آڈے لگدن۔ تے بندہ اتوں اتوں بھاویں ہسدا رہے، پٹے دل نوں ڈاڈھے لگدے ہن۔ چنگے سجن تاں کچ دے وانگ ہوندن، کدے کچ نوں گاڈھے۔ یار، زوردار تاڑی، عدیل دے کلام دے برابر تاڑی ہونی چاہیدی اے۔ کدوں کچ نوں گاڈھے لگدے نیں، واہ واہ۔